یہ تے چھوٹے چھوٹے بلونگڑے اٹھ کے تے بزرگاں دیاں پگڑیاں اچھالی جاندے نے۔ اے فیس بک تے ایسا اے فیس بک نے بے لگام کر دیتا ہے ساڑی قوم نو ایڈا بے حیا بنا دیتا ہے۔ ساڑے جوانہ دے تھوں بزرگاں دیاں پگڑیاں محفوظ نہیں محفوظ، جدا دل کر دے اے دے دادے نالو بھی بڑا ہے، او دے خلاف گل کرن تو بعد آندہ انہوں شرم نہیں آندی۔ اے دے بزرگاں نالو دادے نالو بھی یہ دی عمر بڑی ہے، او دے خلاف گلاں کر دے تے کئی ایڈے بد نصیب نے فوت ہویا نو بھی معاف کر دے، ایڈے بد نصیب۔ حالہ نبی پاک دی واضح حدیث ہے، آپ نے فرمایا رحمت کائنات فرما جڑا بندہ فوت ہو جائے او دے بارے برا کہنا چاہیے دا، یہ تے فوت ہویا نو معاف نہیں کر دے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الخلق وخاتم النبیین وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم انهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من
لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون أو كما قال الله تعالى في مقام آخر هو الذي خلقكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم يخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ثم لتكونوا شيوخا أو كما قال صلى الله عليه وسلم البركة مع أكابركم أو كما قال صلى الله عليه وسلم الخير مع أكابركم پڑھ کلمہ دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دمر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ پڑھ کلمہ دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ جد اندر دمر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ تے جدے خودیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ جیڑی ذکر توحید کرتی نہیں اس بدبخت زبان دا کی فائدہ اور جوندیاں خدمت کیتی نہ ماپیاں دی مویا ڈھونگر چان دا کی فائدہ کول بے کے نہیں کدی حال پچھیا پچھوں رون کرلان دا کی فائدہ تے جدوں زندہ سن بھوک تے پیاس نہ پچھی مویا دیگا چڑھان دا کی فائدہ ساجد جدے تے ماپے ہن نراز او دے مکے جان دا کی فائدہ ہر قسم دی تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام
سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ ذی وقار سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات مکرمات، پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے دا اج دا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ذی وقار سامعین و سامعات، انسان جدوں ماں دے بطن دے اندروں دنیا تے آندا ہے، مختلف مراحل دے اندروں انسان نو گزرنا پیندا ہے۔ پہلے بچہ، پھر لڑکپن، پھر جوانی، پھر بڑھاپا۔ زندگی دے تمام ایام دے اندروں جڑا مشکل ترین ایام نے وہ بڑھاپے دے دن نے۔ جدوں بچہ پیدا ہوندا ہے، یہ نال بڑیاں محبتاں کرن والے ماں باپ بھی، بھیناں بھرا بھی، رشتہ دار بھی، چاچے تائے، ننہال والے، ددیال والے، یہ بولدا ہے، یہ دے بولن تے واری صدقے جاندے نے، یہ ہسدا ہے، یہ دے ہسن تے یہ دے پیارے خوش ہوندے نے، یہ روندے، انہوں روندیاں ویکھ کے یہ دے پیارے بے قرار ہو جاندے نے۔ بچپن دے اندر بڑے سارے رشتے لاڈ کرن والے، محبت کرن والے، بندہ تھوڑا بڑا ہوندا ہے، لڑکپن آ جاندا ہے، بندے دیاں خواہشات ہوندیاں نے، ماں باپ محنت مزدوری کر کے یہ دے ناز و نخرے، یہ دیاں فرمائشاں، یہ دیاں ضداں پوریاں کر دے، پھر جوانی دے اندر قدم رکھ دے، اپنے بازو دے زور تے زندگی گزار دے، پھر ایک وقت آندے کہ انسان بڑھاپے دے اندر چلا جاندے۔ جو ہی بڑھاپے دے ایام شروع ہو جاندے نے، انسان دے امتحان وج جاندے، پریشانیاں وج جاندیاں، کچھ تے ذمہ داریاں بڑھ جاندیاں نے، اور کچھ بندہ اپنے دا ستایا، بھیناں بھراواں دا ستایا، رشتے داراں دا ستایا، حتیٰ کہ اپنے گھر دے اندروں اپنی بیوی دا ستایا بوڑھا ہو جاندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دعا کریا کردے سن، اللہ میں برے گوانڈی تو تیری پناہ مانگنا، اللہ میں ایسی بیوی تو پناہ مانگنا وہاں کہ جڑی وقت تو پہلا مینوں بڑھیاں کر دے، اللہ میں ایسی اولاد تو پناہ مانگنا وہاں جڑی اولاد ساڈے واسطے مولا بن جائے، یعنی آقا بن جائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی یہ دعا اس بات دا پیغام ہے کہ بندہ بعد دفعہ بڑھا ہوندا ہے تے اپنے دی وجہ تو ہوندا ہے، بعد دفعہ بندے دے زندگی دے اندر بڑھاپا شروع ہو جاندا ہے تے بچیاں دے ستان دی وجہ کر کے، بیوی دے ستان دی وجہ کر کے، یا عورت خامن دی تنگی دی وجہ کر کے۔ حضرات، یہ جڑا بڑھاپا ہے نا، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر کئی ایک مقامات دے ادا ذکر کیتا ہے، تے نال دسیا جدو بندہ بڑھا ہوندا ہے کمزور ہو جاندا ہے، جدو بندہ بڑھاپے دے اندر آندا ہے بندہ
کمزور ہو جاندے۔ آئیے رات بڑھاپے دے حوالے نال اسلام دے اندر بوڑھیاں دا کی مقام ہے، اسلام دے اندر بزرگاں دی کی عزت ہے۔ بزرگ ماں ہوئے، بزرگ باپ ہوئے، بزرگ چاچے تائے ہون، بزرگ ننیال دے اندر ہون، بزرگ دادا ہوئے، بزرگ نانا ہوئے، بزرگ نمازی ہوئے، بزرگ محلے دار ہوئے، بزرگ مسلمان ہوئے، حتیٰ کہ بزرگ غیر مسلم بھی ہوئے، اسلام کے اندر دا بڑا مقام ہے۔ آئیے غور کرنا، سب تو پہلا اے جڑا بڑھاپا ہے نا ایک کمزوری ہے۔ اللہ تعالیٰ نے وہ دا ذکر اپنے قرآن پاک دے اندر فرمایا، سننا اللہ دا قرآن، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن نعمرہ ننکسہ فی الخلق افلا یعقلون۔ فرمایا جدو کسے بندے دی عمر دراز کرنے آؤ اور دی زندگی نو بدل کر کے رکھ دینے آؤ، کیا لوگ اس بات تے عقل نہیں رکھ دے؟ حضرات تو جو کرنا کی معنی سایہ مبارکہ داؤ، سورہ یاسین دی آیا مبارک ہے، آیت نمبر 68 ہے۔ اللہ تعالیٰ اس آیا مبارکہ دندر دسنا چاندے نے جدو بندے دی عمر دراز ہو جاندی ہے، جدو بندہ بڑھاپے دندر چلا جاندے، بندے دی عادتاں بچیاں والیاں بن جاندیاں نے، بندے دے اندر بچیاں والیاں عادتاں آ جاندیاں نے، اور بڑھاپا ہے کہ اللہ تعالیٰ نے دوسرے مقام تے اعلان فرمایا، فرمایا هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا۔ فرمایا انسانا او ذات جن نے تینوں مٹی تو پیدا کیتا، پھر مٹی تو بعد تیرے دنیا تے آن دا سبب پانی دا ایک قطرہ، پانی دے قطرے دا لوتھڑا بنایا، پھر ماں دے پیڑ دندروں تم بچہ بن کے دنیا تے آ گیا، پھر جوانی آ گیا، ثم لتکونوا شیوخا، پھر تیرے تے بڑھاپا آ گیا۔ ایک اور مقام اللہ دے قرآن دا، اللہ فرماندے نے اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد قوة ثم جعل من بعد قوة ثم جعل من بعد قوة ضعفا وشیبا یخلق ما یشاء وهو العلیم القدیر۔ فرمایا او ذات جن نے تینوں کمزوری دے اندروں پیدا کیتا، فرمایا پھر کمزوری دے بعد تینوں قوت عطا کیتی، پھر قوت دے بعد تینوں کمزوری دیتی، یعنی تیرے تے بڑھاپا آ گیا۔ اللہ تعالیٰ جو چاندہ ہے پیدا کر دے، اور جانن والا ہے قدرت نہ رکھن والے۔ حضرات اس بڑھاپے دا تذکرہ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر کسے اسم کس جگہ تے اسم دادل بیان فرمایا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیا قال رب انی وهن العظم منی واشتعل الرأس شیبا ولم نکن بدعائک رب شقیا۔
اللہ تعالیٰ نے حضرت زکریا علیہ السلام تے جڑی رحمت کی تھی او دا ذکر کر دے اللہ فرماتے نے سونےو ذرا میری رحمت دا ذکر کرو نا جڑیاں میں رحمت اپنے زکریا پیغمبر تے فرمائیاں جدوں میرا زکریا مینوں آہستہ آہستہ پکار رہا سی تے کہہ رہا سی اللہ سونیا ہڈیاں جواب دے گئیاں نے وال سفید ہو گئے نے میرے تے بڑھاپا آ گئے اللہ کمزوریاں آ گئیاں نے کمزوریاں دے باوجود میں تینوں پکار رہا ہاں کیونکہ میرا ایمان ہے میں جدوں بھی تیرے کول منگے مال کا تو مینوں خالی نہیں موڑیا اللہ جدوں بھی میں تیرے کول منگے وہ مینوں خالی نہیں موڑیا کہ اللہ تعالیٰ نے اس بڑھاپے دا تذکرہ کر دیا حضرت شعیب دا ذکر فرمایا ہے بچیاں دو بیٹیاں ہے نکر کے بکریاں چراندیاں پھردیاں نے حضرت موسیٰ علیہ السلام نے انہاں دے جانوراں پانی پلا دیتا ہے تے کہن لگے بھینو کی گل ہے تسی کلیاں گھروں باہر آ گئیاں نے نہ تواڈا ویر تواڈے نال آئے نہ تواڈا باپ تواڈے نال آیا گل کی ہے تے بیٹیاں بول کر کے کہن لگیاں کی پوچھ دے ہو ویر تے اللہ نے سانوں دتا کوئی نہیں وا ابونا شیخ کبیر تے باپ ساڈا بڑھڑا ہو گئے ابو ساڈے کمزور ہو گئے نے اللہ اکبر جدوں حضرت یوسف علیہ السلام نے حضرت بنیامین نو روک لیا نا تے حضرت یعقوب علیہ السلام دے باقی بیٹے پتہ کی کہندے نے یا ایھا العزیز ان لہو ابن شیخن کبیرا اے عزیز مصر ساڈے اندروں کسے نو رکھنا تے رکھ لے ایدا باپ بڑا بڑھا ہو گیا ہے ایدا باپ بڑا کمزور ہو گیا ہے اللہ اکبر ہن پتہ چل دے اے بڑھاپا کمزوری ہے تے اللہ تعالیٰ دی نظر دے اندر بوڑھے دا مقام کے آگے اللہ اکبر غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی زبان نبوت وچوں اعلان کروایا رحمت کائنات علیہ السلام فرماندے نے ما من معمر یعمر فی الاسلام نبی پاک علیہ السلام فرماندے نے ایسا بوڑھا جڑا اسلام دے اندر اپنے 40 سال گزار لیندے یعنی اپنے بڑھاپے دے 40 سال اسلام دے اندر گزار لیندے نبی پاک فرماندے نے اللہ تعالیٰ نے بڑھا بندہ اے بڑھاپے دے اندر آن والا اے سفید والا اے دے ہاتھ کمب دینے اے دے پیر کمب دینے اے دے جسم تے سفید وال آ گئے جسم کمزور ہو گئے سر تے وال بھی سفید ہو گئے نے داڑھی تے وال بھی سفید ہو گئے نے نبی پاک فرماندے نے 40 سال بڑھاپے دے اندر گزار لینے رحمت کائنات علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ اے دے تو 3 قسم دیاں بلاواں ٹال دیندا ہے پہلی بلا اللہ اے ٹال دے انو جنون دی مرض تو بچا لیندے اللہ دوسری بلا ٹال دے انو کوڑی دی مرض تو بچا لیندے تیسری بلا اللہ ٹال دے انو جناب پھل بیری دی مرض تو بچا لیندے اے دے تو پتہ چل دے جڑا بڑھا بندے اللہ نو بڑا چنگا لگدا ہے سفید والا بندہ اللہ نو بڑا پیارا لگدا ہے اللہ اکبر غور کریا جے آئیے کون ایک حدیث سناواں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت جابر رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام دی مجلس لگی ہے تے او لوگ جڑے حبشے دے اندر چند دن یا چند سال چند مہینے گزار کے آئے نے میرے پیغمبر فرماندے نے کیا تسی مینوں واقعات نہیں سناؤ گے جڑے حبشے دے اندر تسی ویکھے او عجیب و غریب واقعات
واقعات دا ذکر بھی میرے سامنے کرو نا۔ نبی پاک دے کچھ جوان صحابہ نے کہنے لگے محبوب جی اسی تو نے ایک واقعہ سنانے آؤ۔ اینے کر کے ایک جگہ تے اسی بیٹھے ہوئے آؤ تے ایک بوڑھی عورت انہیں جناب اپنے سر تے پانی والا مٹکا رکھے پانی بھر کے لے کے آندی پئی ہے تے اس دوران دی قوم دے کو باش نوجوان آئے انہیں دی کمر تے ہاتھ رکھ کے دھکا دیتا ہے اے بی بی جناب منہ دے پل جا کے زمین تے گر جاندی ہے ایدہ مٹکا ٹوٹ جاندا ہے تے بی بی نے سے جوان وال مڑ کے ویکھیا نا تے بول بول کر کے کہندی ہے سوف تعلم یا غدر اذا وضع اللہ الکرسی وجمع الاولین والآخرین وتکلمت الایدی والارجل بما کانوا یکسبون۔ بی بی اس تکا دین والے نوجوان والوے کے کہن لگی اس دن پتہ لگے گا اوہ دھوکے بادا میں نو تکے مارن والے آ بڑی مائی نو تکے مارن والے آ اس دن پتہ لگے گا جدوں اللہ تعالیٰ اپنی عدالت دی کرسی تے بہ جان گے وعدہ اللہ الکرسی جدوں اللہ تعالیٰ دل دی کرسی تے آ کے بہ جان گے جمال اولین والآخرین اللہ تواڈے اگلیاں نو بھی جمع کرے گا تے پچھلیاں نو بھی جمع کرے گا وتکلمت الایدی والارجل بما کانوا یکسبون۔ اس دن ہاتھ بھی گوائیاں دین گے تے پیر بھی گوائیاں دین گے۔ میں اس اپنے بھرا نو مخاطب ہونا چاہنا جڑا اپنے بوڑھے باپ نو چڑکا مار دے، میں اس اپنے ویر نو مخاطب ہونا چاہنا ماں جڑا اپنی بوڑھی ماں نو چڑکا مار دے، میں اس اپنے ویر نو مخاطب ہونا چاہنا ماں جنوں مسجد دا بزرگ نمازی چنگا نہیں لگدا، جنوں محلے دا بزرگ بندہ چنگا نہیں لگدا، اے بازار دے اندر ٹریا جاندا اے بزرگاں دا مذاق اڑاندا ہے، کدی اینو ٹھٹھے کر دے کدی اینو اشارے کر دے کدی کس طریقے نال کوئی گل کر دے، اے بزرگ بندہ کچھ نہیں کر سکدا۔ آسمان والا رب کہندے اوے میرے بندیا تو کچھ نہیں کر سکدا لیکن قیامت دا دن آنے میں انج کر کے عدالت دی کرسی تے بیٹھا ہونے جن نے تیرے چٹے والاں دا مذاق اڑایا او دے خلاف میں آپ فیصلہ کرانگا۔ اللہ اکبر۔ اے جنہ ہتھاں نال ستانے اے ہاتھ تیرے خلاف بولن گے، جنہ پیراں نال ماپیاں نو تنگ کرنے یہ دا کی مان ہے بزرگاں نو تنگ کرنا تھان دے نال تے پیراں ادھر نہ جایا کر جدھر جانا تیرے باپ نو چنگا نہیں لگدا، ادھر نہ او فلماں وال نہ جایا کر تیرے باپ نو اوتھے جانا چنگا نہیں لگدا، ڈرامیاں وال نہ جایا کر تیرے باپ نو اوتھے جانا چنگا نہیں لگدا، تیرے بزرگاں نو شراباں دیاں محفلاں چنگیاں نہیں لگدیاں نہ اوتھے جایا کر، تیرے بزرگاں نو اے گندیاں محفلاں چنگیاں نہیں لگدیاں اوتھے نہ جایا کر۔ تے مینوں نبی پاک دیتے فرمان یاد آیا، حدیث اگے بڑھان تو پہلا حدیث پیش کرانگا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا البرکت مع کابرکم، نبی پاک فرماندے نے تواڈے وڈیاں دے نال برکتاں جے، تواڈے بزرگاں دے نال برکتاں جے۔ اے بزرگ جس کام تو روک دین جوانوں روک جایا کرو، اے بڑے جتوں روک دین تو بعد آ جایا کرو۔ کتے نبی پاک نے فرمایا الخیر مع کابرکم، اے خیراں تواڈے وڈیاں دے نال جے، اے خیراں تواڈے وڈیاں دے نال نہیں تے او گھر جا کے ویکھ لے جنہ گھراں دے اندر بزرگ نظر نہیں آندے خیراں مک گئیاں نے، او گھر جا کے ویکھ لے جس گھر دے اندر بوڑھا باپ نظر نہیں آندا تو خیراں مک گئیاں نے، جس گھر دے اندر بوڑھی ماں نظر نہیں آندی اتھوں برکتاں مک گئے۔ خیراں ہوندیاں نے تے وڈیاں نال ہوندیاں نے، برکتاں ہوندیاں نے تے وڈیاں نال ہوندیاں نے۔ تیرے گھر دے اندر
اندر بڑے موجود نے، انہاں دی توہین نہ کریا کر، انہاں دی گستاخی نہ کریا کر، انہاں دی بے ادبی نہ کریا کر۔ اللہ دی قسم چار پائی تے بیٹھے بھی برکتاں نے، اے چار پائی تے لیٹے بھی برکتاں نے، اے اشارے کر دے بھی برکت، انہاں کو بولیا نہیں بھی جاندا پھر بھی برکتاں والے، کیونکہ نبی پاک نے فرمایا البرکۃ ما کابرکم، البرکۃ ما کابرکم، البرکۃ ما کابرکم۔ او جوانو تواڈے وڈیاں نال تواڈے گھر دے اندر برکتاں نے، تواڈے بڑیاں نال تواڈے گھراں دے اندر خیراں نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نے واقعہ سنائے تے میرے پیغمبر فرماتے نے صداقت، صداقت، اس بی بی نے سچ آکھیا ہے، اللہ دی عدل دی کرسی لگنی ہے، عدالت دی کرسی لگنی ہے، حق سچ تے فیصلے ہونے نے۔ تے آپ فرماتے نے او قوم کیویں پاک ہو سکدی ہے جڑی طاقتور تو کمزور دا حق نہیں لے کے دے سکدی۔ اللہ اکبر۔ اللہ اس حدیث نے سبق کی ملیا، جڑا بندہ بزرگاں نو تنگ کر دے او دنیا تے پاویں حساب نہ دے سکے، قیامت والے رب نو انہوں حساب، رب دے سامنے انہوں پیش ہونا پینا ہے۔ تو کہنا بابا بڑھا ہو گیا میرا کی کر لے گا، یہ ریڑی والا بزرگ ہے، یہ 60 سال عمر تے میں طاقتور جو ہوں، انہیں میرا کی بگاڑ لینا ہے؟ او تیرا پاویں کچھ نہیں بگاڑ سکدا، تیرا بھی رب اوے تے او دا بھی رب عرشاں والا رب ہے، او فیصلہ کرے گا تیرے درمیان جو دے درمیان۔ کسے بزرگ دی توہین کرنی، کسے بزرگ دی گستاخی کرنی، کسے بزرگ دا دل دکھانا نہیں دکھانا۔ توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماتے ہیں البرکۃ ما کابرکم، تواڈے بڑیاں دے نال برکتاں نے، تواڈے بڑیاں دے نال خیر ہے۔ اللہ اللہ آئیے سمن دے اندر نبی پاک علیہ السلام دی سیرت دا مطالعہ کیجئے۔ نبی پاک علیہ السلام نے بزرگاں دی کتنی کو قدر کیتی ہے، میرے پیغمبر نے بزرگاں نال کتنا پیار کیتے، رحمت کائنات علیہ السلام نے بزرگاں دی کتنی کو تعظیم کیتی ہے۔ حضرت ساغل بن سعد رضی اللہ عنہ کو بیان کر دینے، رحمت کائنات علیہ السلام تشریف فرماؤ، میرے پیغمبر دے سامنے ایک پیالہ لے آندا گیا، وہ دے اندر پانی موجود ہے یا دودھ موجود ہے، رحمت کائنات علیہ السلام نے وہ دے اندر نوش فرمائے تے نبی پاک علیہ السلام دے سجے ایک نوجوان کھڑے تے کھبے نبی پاک علیہ السلام دے کچھ بزرگ صحابی نے۔ نبی پاک علیہ السلام دا طریقہ مبارک، آپ جدوں بھی کسے کام دا آغاز کر دے تے کیڑے پاسوں، کیڑے پاسوں؟ سجے پاسے۔ تے آج نبی پاک دے سجے پاسے جوانے تے کھبے پاسے بزرگ نے۔ اللہ اللہ نبی پاک علیہ السلام اس جوان وال مخاطب ہے، نبی پاک فرماندے نے جوانا اگر اجازت دے میں تے میں کام کھبے پاسوں شروع کر لاں کیونکہ ادھر بزرگ موجود نے۔ حالا نبی پاک علیہ السلام نے اجازت منگن دی ضرورت نہیں، میرے پیغمبر نے اجازت منگ کے امت نو وڈیاں دا ادب سکھا دیتا ہے۔ نبی پاک نے اجازت لے کے امت نو بزرگاں دا ادب سکھا دیتا ہے۔ اللہ اکبر۔ نبی پاک نالوں کوئی عزت نال وڈا ہو سکدا؟ میرے پیغمبر تو ود کے کوئی شان والا ہو سکدا؟ ساری کائنات ایک پاسے، سونے محمد پاک دی ذات پاک ایک پاسے، اللہ دی قسمیں وہ سونے دی عظمت دا مقابلہ کوئی نہیں۔ ایڈی اچھی ہستی تے ادب کنہ دا کر دے پہلے، وہ بولو بزرگاں دا۔ اللہ اکبر۔ اللہ شرم کریا کر اپنے باپ دا مذاق اڑان لگیا، شرم کریا کر اپنی مسجد دے بزرگ دا مذاق اڑان لگیا، شرم کریا کر بازار دے اندر بزرگ دے نال بدتمیزی کر لگیا، اور تو اس نبی دا کلمہ پڑھے ہے جس نبی نے بزرگاں دا حیا کیتا ہے، تو اس نبی دا کلمہ پڑھے ہے جس نبی نے بزرگاں دی عزت کیتی ہے۔ غور کرے آجے، رحمت کائنات جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो वसलाम दे सहाबी बयान करते ने एक दिन नबी पाक ने सलातो वसलाम दी मजलिस लगी है सहाबा बैठे ने अल्लाह अल्लाह एक मजलिस लगदी है तुहाडी मदनी मस्जिद दे अंदर एक मजलिस लगदी है मस्जिद कुबा मदनपुरे दे अंदर या किसी भी मस्जिद दे अंदर किसी भी मजलिस दे अंदर किसी भी मस्जिद दे अंदर बैठ के कुरान हदीस दीयां बातां सुनियां सुनाई बड़ी बाबरकत मस्जिद है लेकिन सदके जावा क्या मंदिर होएगा मस्जिद नबी होएगी मजलिस के अंदर नबी पाक बैठे होंगे सहाबा बैठे होंगे अल्लाहु अकबर दरबार रिसालत की कैसी वो घड़ी होगी दरबार रिसालत की कैसी वो घड़ी होगी साल के गोटों पर जब नात नबी होगी अबू बकर उमर उस्मान गनी होंगे अबू बकर उमर उस्मान अली होंगे उस चांद की हर जानबी तारों की लड़ी होगी जब उहद बदर वाले आका पे हुए कुर्बान जब उहद बदर वाले आका पे हुए कुर्बान खुशखबरी फिर उनको जन्नत की मिली होगी सदके जावा नबी पाक ने सलातो वसलाम दी मजलिस रहमत कायनात दे सहाबा बैठे ने आप भी तशरीफ फरमाते एक बुजुर्ग बंदे आए बुजुर्ग आए सफेद वाला वाले बुजुर्ग आए ते सहाबा ने इन्हां नूं रस्ता देन दे अंदर थोड़ी तखीर कर दी अल्लाहु अकबर ते नबी पाक ने सलातो वसलाम नूं ये मामला चंगा नहीं लगया रहमत कायनात ने सलातो वसलाम फरमाते ने लैसा मिन्ना मल्लम यरहम सगीरना व युक्किर कबीरना नबी पाक फरमाते ने साडे नाल उस बंदे दा कोई तल्लक नहीं जेड़ा छोटियां नाल प्यार नहीं करदा ते वड्डियां दा अदब नहीं करदा जेड़ा छोटियां नाल प्यार नहीं करदा ते वड्डियां दा ये ते छोटे छोटे बलूंगड़े उठ के ते बुजुर्गां दियां पगड़ियां उछाली जाते ने ए फेसबुक ते ऐसा ए फेसबुक ने बेलगाम कर दिता साडी कौम नूं एडा बेहया बना दिता है साडे जवानां दे हथों बुजुर्गां दियां पगड़ियां महफूज नहीं महफूज जिदा दिल करदा इहदे दादे नाल भी बड़ा है उहदे खिलाफ गल करन तो बाद आंदा इहनूं शर्म नहीं आंदी इहदे बुजुर्गां नालों दादे नालों भी इहदी उम्र बड़ी है उहदे खिलाफ गल्लां कर दे ते कई एडे बदनसीब ने फौत होया नूं भी माफ कर दे एडे बदनसीब हालां नबी पाक दी वादे हदीस है आपने फरमाया रहमत कायनात फरमाया जेड़ा बंदा फौत हो जाए उहदे बारे बुरा कहना चाहिए इत्थे फौत होया नूं माफ नहीं कर दे अल्लाह सानू हिदायत नसीब फरमाए बुजुर्गां दा एहतराम करम दी तौफीक अता फरमाए गौर करना रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो वसलाम ने बुजुर्गां दी इज्जत करके मखाई बुजुर्गां दा अदब करन दा तरीका दस दिता लोगों ने एक वाकया सुनावा तुहाडा इमाम तादा होए नबी पाक ने सलातो वसलाम एक जंग दे अंदर एक गज़वे दे अंदर इस गज़वे दे कुछ लोग मेरे पैगंबर दे सहाबा ने कैदी बना के ले आंदे ने इन्हां कैदियां दे अंदर एक बीबी है ते बीबी भी होए जिहड़ी मेरे पैगंबर दे दुश्मन दी बहन है अल्लाह अल्लाह अदी बिन हातम दी बहन है अल्लाह अल्लाह रहमत कायनात ने सलातो वसलाम दे करीब चलदे आए आप फरमांदे ने अदी दियां भैणे मैनूं दसना साडे कोल रहना चाहनी है अपने वीर अदी दे कोले जाना चाहनी है इन्हें कहा मैं अपने वीर अदी दे कोले जाना चाहनी हां अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां
رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے پوری عزت دے نال اللہ دی قسم سیر نگاہ لکھ دے نے رحمت کائنات نے اپنے دشمن دی بہن نو مدینے انج رخصت کیتا ہے جویں سکیاں بہناں نو رخصت کریدا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نال گئے واقعہ بیان کرنا مقصود نہیں میں اپنا موضوع بیان کرنا چاہنا میرے پیغمبر دے صحابہ اس بی بی نو نال لے کر کے پہنچے نادی دے کول پہنچے ادی دوڑ کر کے آیا اپنی بہن دے کول سواری تو نیچے اتاری ہے تے الگ جا کے کہن لگیا بہنے باقی گلاں بعد دے اندر کران گے اے جوان نے جنہاں دے نال تو سفر کر کے آئی ہے انہاں نال تیرے دن بھی گزرے نے تے راتاں بھی گزریاں نے میں نو دسنا اپنی عزت بھی بچا کے آئی ہے کہ نہیں آئی انہیں اپنے برا کو اپنا بادو چھڑوایا تے بول کر کے کہندی وڈیاں غیرتاں والے آ تو عزت دی گل کرنے میں نو کائنات دے رب دی قسم ہے او تے عزت میں نو سکے برا کو بھی نہیں ملی جڑی عزت محمد دے یاراں نے دتی ہے اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تعریف کیتی آپ دا اخلاق بیان کیتا ادی ایویں نسدا پھرنے ایویں دوڑدا پھرنے جا جا کے نبی پاک نو مل کے تے آنا ادھر دی چلدا مدینہ منورہ دے اندر پہنچے آنا انہیں انج کر کے ریشمی لباس پہنے ہوئے گلے دے اندر سونے دی سلی بنا کے لٹکائی ہوئی ہے تے تصور لے کے آئے اتنا بڑا نام محمد دا صلی اللہ علیہ وسلم پتہ نہیں کتنے کو محل بنائے ہون گے پتہ نہیں کنیاں کو کوٹھیاں بنائی ہون گیاں پتہ نہیں جس مسجد کے اندر بہندا ہے وہ مسجد کتنی خوبصورت ہوئے گی اللہ اکبر اللہ اللہ غار کرنا کائنات دے لوگوں چلدا مسجد نبوی دے اندر پہنچے آنا ویکھیا مسجد نبوی دیاں دیواراں کچیاں نے مسجد نبوی دیاں دیواراں مسجد نبوی دیاں دیواراں تے سین وی اللہ اللہ تے اسے سین تے نبی پاک بھی بیٹھے نے تے میرے پیغمبر دے یار بھی بیٹھے نے اللہ اکبر اللہ حیران ہو گیا میں نے بار بار ساتھی کہہ رہا سنکاری صاحب بڑی ضروری ہے فرمائش پوری کرنے گل آ گئی ہے میں بھی دل دے ہتھوں مجبور ہوں وہ شگر محبت جگہ مصطفیٰ ہے وہاں گھر بنانے کو جی چاہتا ہے وہ شگر محبت جگہ مصطفیٰ گئے وہاں گھر بنانے کو جی چاہتا گئے وہ سونے سے کانکری وہ چاندی سی مٹی نظر میں بسانے کو جی چاہتا گئے جگاتے محبت کی آواز گونجی کہا کنزلانے یہ دلگر سے اپنی جگاتے محبت کی آواز گونجی کہا کنزلانے یہ دلگر سے اپنی اجازت اگر گو تو جام شہادت لبوں کو لگانے کو جی چاہتا ہے وہ شگر محبت جگہ مصطفیٰ ہے وہاں گھر بنانے کو جی چاہتا جو پوچھا نبی نے کچھ گھر بھی چھوڑا تو صدیق اکبر کے گھونٹوں پہ آیا جو پوچھا نبی نے کچھ گھر بھی چھوڑا تو صدیق اکبر کے گھونٹوں پہ آیا وہاں مال و دولت کی کیا گئے حیثیت وہاں مال و دولت کی کیا گئے حیثیت
جہاں دل لٹانے کو جی چاہتا ہے صدقے جاواں مسجد نبی میرے پیغمبر مسجد نبی دے کچے شین دے اندر صحابہ دے درمیان بیٹھے میرے پیغمبر صلوات و سلام نے ادینو ویکھیا نا عیسائی مدم نال تعلق رکھن والا تے رجسٹر عیسائی ہے پکا عیسائی ہے کیے وہ دی وجہ انہیں سونے دی سلیب بنا کے گلے دے اندر لٹکائیے تے نبی پاک ویکھ کے تے آپ اٹھ پے رحمت کائنات نے دا ہاتھ پکڑ لیا نبی پاک نے ادا ہاتھ اپنے ہاتھ دے اندر لے لیا ادھی کہندے نے میں چاہتا سا کہ نبی پاک میرا ہاتھ اپنے ہاتھ میں لے لے اللہ اکبر اللہ یہ تو ساڑھے واسطے ایک پیغام دے سبق ہے مسجد نبی او مسجد دی بنیاد میرے پیغمبر نے رکھی دی پہلی اٹ کنے لائی نبی پاک نے تے جس مسجد دے اندر نمازاں کنے پڑھائیاں جس مسجد دے امام کون نے نبی پاک جس مسجد دے خطیب کون نے نبی پاک تے اس مسجد دے اندر آن والا ایک عیسائی بندہ ہے تے ہے بھی نبی پاک دا میرے پیغمبر نے ویکھ کے نہیں کہا اوئے تو عیسائی ہے ساڈی مسیتے کی کرنا ہے نبی پاک نے کہا او مسلمانوں اے وابی تے بندی بریلوی ساڈی مسیت تو کی کرنا ہے اے کہندا میری مسیت او کہندا میری مسیت او کہندا میری مسیت مسجد اللہ دا گھر ہے مسجد او بولو مسجد اللہ دا گھر ہے اللہ اکبر جیڑا مرضی آ کے نماز پڑھے نہ کیا کر تو کی کرنا ہے اے نبی پاک دا طریقہ ہے جیڑا بھی آئے اللہ تے گھر دے اندر آئے بات دور نہ نکل جائے رحمت کائنات علیہ السلام نے بازو پکڑیا کہندا جی میں کچھ سوال کرنے نے آپ فرماندے نے سوال پھر کر لی چل پہلے جا کے تیری میزبانی تے کرا اللہ اکبر نبی پاک نے نال لے لیا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک مسجد نبی دے حال دے اندروں سین دے اندر میرے پیغمبر نے قدم رکھے ہیں تے ایک بڑھی جی مائی ہے ایک کمزور جی ضعیف العمر عورت ہے تے نبی پاک نو آگے کہنے لگی محمد صلی اللہ علیہ وسلم میں تواڈے نال گل کرنی ہے تے کلیاں گل کرنی اپنا کو دکھ سنانا ہے اپنے کو دل دی گل کرنی ہے اللہ اللہ نبی پاک دے صحابی حضرت عدی بن حاتم علیہ تک مسلمان نہیں ہوئے فرماندے نے نبی پاک میں نو کہنے لگے عدی ذرا رک جا میں اماں دی گل سن لواں میرے پیغمبر اس بی بی دے کول چلے گئے نے بی بی بوڑھی مائی اپنے دکھ سناندی رہی ہے تے میرے پیغمبر بڑی توجہ نال اے دے دکھ سن دے رہنے جنی دیر تک بی بی دے دکھڑے نہیں مکے میرے پیغمبر اس بزرگ خاتون تو الگ نہیں ہوئے انہاں جواناں واسطے پیغام ہے ماں واجہ مار دی رہ جاندی ہے گاڑاں کٹ دا کروں نکل جاندہ ہے اللہ ماں آوازاں لگان دی رہ جاندی ہے بے ایمان ماں نو چڑکا مار دا کروں نکل جاندہ ہے اور کلمہ اس نبی دا پڑے اپنی ماں تے اپنی جگہ تے ایک بزرگ خاتون دا نبی پاک نے اگیا کر کے وکھائے اللہ اکبر اللہ تے یاد جنا میرے پیغمبر دی عمر 50 سال ہوئی نا رحمت کائنات علیہ السلام دا نکاح سجیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ نگاہ دینا لویا سیرت نگاہ لکھ دینے ادھر سجیدہ کلیمہ میرے پیغمبر دی رضائی اماں پتا چلے آنا میرے محمد پاک دی شادی ہو گئی ہے نکاح ہو گئی ہے چل دیاں آیاں میرے پیغمبر دے دروازے تے پہنچیاں کسے نے دسن والے دسیا محمد دے گھر والے ہو توڑے دروازے تے کلیمہ شادیاں آیاں نے رضی اللہ خدا نو کر کے اماں خدیجہ نے دروازہ کھولی ہے میرے پیغمبر علیہ السلام نے اپنی رضائی مائی اس بوڑھی ماں نو ویکھیا نا آپ دیاں اکھاں ڈل پیاں تے آپ رو کر کے فرماندے نے میری امی جان آ گئیاں نے میری امی جان آ گئیاں نے میرے پیغمبر نے رضائی ماں دا احترام کیتا اللہ دی قسم بزرگاں دا احترام میرے پیغمبر دی سنت حضرت انس رضی اللہ خدا کو بیان کر دینے میرے پیغمبر اکثر اوقات اپنے گھروں سپیشل نکل دے تے سجیدہ ایمن مل واسطے جایا کر دے بزرگ خاتون سن او عورت نے
जिन्हों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नू मुकामे अबवा तो लैके मक्के के अंदर पहुँचाया है। अल्लाहु अकबर ते आप हज़रत उम्मे ऐमन नू वेख के फरमाया कर दे उम्मे ऐमन मेरी मां दी तरह ने, उम्मे ऐमन मेरी मां दी तरह ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने बुजुर्गां दा एहतराम करके विखाए और इस अमल नू नबी पाक दे सहाबा ने भी अल्लाह दी कसमें करके विखाया। इस वास्ते बुजुर्गां दा एहतराम करया कर। अल्लाह इमाम इब्ने जौज़ी रहमतुल्लाह खुदा अपनी मशहूर किताब सीरत सैयदना हज़रत फ़ारूक आज़म रज़ियल्लाहु ताला दे अंदर नकल करते हैं। हज़रत फ़ारूक आज़म रज़ियल्लाहु ताला को एक बीबी बूढ़ी औरत इहदा जनाब घर दा निज़ाम सारा सिलसिला चला कर दे, इहदे घर दी जाके सफाई करया कर दे, इहदे वास्ते खाने दे इंतजाम करया कर दे, इहदे वास्ते जनाब खान पीन दा लिबास दा तमाम करया कर दे। बुजुर्ग खतून अल्लाहु अकबर एक दिन रात दा वक्त जवानों अल्लाह दा वास्ता जे बड़ी तवज्जो नाल बात समात करने वाली एक दिन रात दा वक्त है। हज़रत फ़ारूक आज़म रज़ियल्लाहु ताला इंज करके घुप नेरी रात है। हज़रत फ़ारूक आज़म रज़ियल्लाहु ताला निकले ने एक घर दे अंदर दाखिल हुए, फिर उस घर दे अंदर निकले ते दूसरे घर दे अंदर दाखिल हुए। हज़रत उमर रज़ियल्लाहु ताला नु सैयदना हज़रत तलहा रज़ियल्लाहु ताला ने वेख लिया। फरमाते ने मैं बड़ा हैरान होया रात दे इस पैर धरते उमर फारूक अमीरुल मोमिनीन वक़्त दे हाकम 22.5 लाख मुरब्बा मील दे हुक्मरान रात दे इस पैर दे अंदर घुप हनेरे दे अंदर लोगां दे घरां दे अंदर की करन जा रहे ने। फरमाते ने इधर सुबह कोई ना हज़रत तला चलदे उस घर दे अंदर गए ते वेखिया एक कमजोर जी बुढ़ी जी माई है, इहदी अखां दी बिनाई भी खत्म हो गई है। अल्लाहु अकबर हज़रत तला इन्हां दे करीब चले गया ते जाके कहण लगे अम्मा जी एक गल ते दसो ना, रात जिहड़ा बंदा तुहाडे घर दे अंदर आया सी ओहदे नाल तुहाडी की रिश्तेदारी है, ओहदे नाल तुहाडा की ताल्लुक है? ते बीबी दियां अखां डुल पईयां, बीबी रो पई ते रो करके कहंदी है ओए नबी दिया सहाबिया पूछ ले उस बंदे नाल तेरा की ताल्लुक ते की रिश्तेदारी है? मैं ते उस बंदे दा नाम ही नहीं जानदी, मैं ते ये भी नहीं जानदी ओदे बाप दा नाम की है। अल्लाहु अकबर ते एडा किसे चंगी बाप दा बाप दी औलाद है वो आके मेरे घर दी सफाई भी कर जांदा है, मेरे पानी भी भर जांदा है ते मेरे जनाब खाने दा भी इंतजाम कर जांदा है, हत्ता कि मेरा पखाना भी उठा के बाहर सुट जांदा है। अल्लाहु अकबर कायनात दे लोगो बुजुर्गां दे एहतराम करया करो, अपने वड्डियां दे एहतराम करया करो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इस वास्ते फरमाया अल बरकतु मा काबिरिकुम, अपने वड्डियां दे नाल बहारां जे, वड्डियां दे नाल बरकतां जे। अल्लाहु अकबर कुरान कहंदा व मन अमीरु नकिसु फिल खल्क अफला फरमाया जो असी किसी की उम्र दराज कर देने अल्लाहु अकबर फिर उसकी जिंदगी बदल जाती है। बुढ़ापे के अंदर बच्चियां वालियां आदतां आ जांदियां ने। एक वक्त सी तू बच्चा से ते तेरे माँ बाप ताकतवर सन, तैनू तेरे मापियां दे सहारियां दी जरूरत सी, तैनू तेरे मापियां दियां ऐ जनाब मुहब्बतां दी जरूरत सी। ए तेरे सहारे भी बने ने, तेरियां जनाब जरूरतां भी पूरियां कीतियां ने, तेरियां फरमाइशां भी पूरियां कीतियां ने। अज वक्त आ गया है तेरे अंदर ताकत आ गई ने, अज वक्त आ गया है तेरे अंदर कुवत आ गई ने, ते तेरे मापे कमजोर हो गए ने, ना उंज बोल सकते ने, ना उंज चल सकते ने, ना काम कर सकते ने। ते इस हालात के अंदर अल्लाह दा कुरान बुजुर्गां दे हवाले नाल की पैगाम देंदे? अल्लाह फरमांदे ने वक़दा रब्बुका अल्लाह ताबुदु इल्ला इय्याहु व
وبالوالدین احسانا اما یبلغن عندکل کبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما واخفض لہما جناح الذل من الرحمہ واخفض لہما جناح الذل من الرحمہ واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ فرمایا تیرے رب دا فیصلہ ہے اللہ دیاں خاص عبادتاں کرنیاں نے، ماں باپ دی عزت کرنی ہے، ماں باپ دا احترام کرنا ہے۔ انہاں دوواں بزرگاں دندروں کو ایک مل جائے، امی جان مل جان یا ابو جان مل جان یا دوواں دی خدمت دا موقع مل جائے۔ اور جوانوں میں اکثر کیا کرنا، خوش نصیب نے وہ نوجوان جنہاں دے کرام دندر انہاں دے بوڑے ماں باپ موجود نے، خوش نصیب نے وہ نوجوان جنہ دے کرام دے اندر انہاں دی بوڑھی اماں تے بوڑے ابو موجود نے۔ اللہ کو اکبر اے مزدوریاں کر کے لے آندے نے، اے پیسے کما کے لے آندے نے، انہاں دے پیسیاں نال انہاں دے ماں باپ دی خوراک دا انتظام ہوندا ہے، انہاں دے پیسیاں نال انہاں دے ماں باپ دی دوائی دا انتظام ہوندا ہے، انہاں دے پیسیاں نال انہاں دے ماں باپ دا لباس تے جوتے خریدے جاندے نے۔ ورنہ اسے مجمع دے اندر میرے سمیت کئی ایسے جوان بیٹھے ہونگے جنہ دیاں جیباں دے اندر پیسے پڑے نے، دل کر دے ابو ہندے تے انہاں واسطے کپڑے خریدے، ابو ہندے انہاں واسطے جتیاں خریدے، ابو ہندے انہاں واسطے بہترین کھانے دے انتظام کر دے، لیکن اج دل کر دے جنہ واسطے دل کر دے انہاں جا کے قبرستان دے اندر ڈیرے لگا لینے، جنہ دے ادب کرن دا جنہ دے احترام کرن دا من کر دے انہاں قبراں دے اندر جا کے ڈیرے لگا لینے۔ آج تیرے گھر کے اندر ماپے موجود نے، نام دی قدر کر لے۔ اللہ کو اکبر اللہ فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ فرمایا انہوں اف تک نہیں کہنا، انہوں چھڑکنا نہیں، انہوں عزت نال پیش آنا ہے۔ ہونا کی ہے ہونے بزرگ ہو گئے، انہوں دا جسم جواب دے گے، ہاتھ کمب دینے، گل کر لگیاں پوری جناب گل نہیں کیتی جاندی۔ اللہ فرماتے نے وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، اور جویں تیرے بزرگاں تینوں ہتھاں تے چک کے کھڑائے ایویں اج کمزور ہو گئے نے، تو یہ نواز تے محبت دے بادو وچھا دے، تو یہ نواز تے پیار دے بادو وچھا، جنہیں بچپن دے اندر تینوں انہاں دیاں محبتاں دیاں ضرورتاں سن، آج انہاں تیریاں محبتاں دیاں ضرورتاں نے، جنہیں بچپن دے اندر تینوں انہاں دا ٹائم چاہیدہ سی، آج بڑھاپے دے اندر انہاں تیرا ٹائم چاہیدہ ہے۔ اللہ اکبر اللہ، آج جنہوں پاکستان دے اولڈ ہوم دے اندر میں ویکھنا بزرگ عورتاں روندیاں نظر آندیاں نے، بزرگ مرد روندے نظر آندے نے، اللہ دی قسم سر شرم نال جھک جاندا ہے۔ اوے بد نصیب جنہ اپنیاں جنتاں نوں گھروں تکے دے دیتے نے، بد نصیب جنہ اپنیاں جنتاں نوں گلیاں دے اندر روڑ دیتا ہے، بد نصیب جنہ اپنیاں جنتاں نوں گلیاں دا ککھ بنا دیتا ہے، بد نصیب جنہ اپنیاں جنتاں دی قدر نہیں کیتی۔ اللہ کو اکبر اللہ، قدر کر اپنے بزرگاں دی، احترام کر اپنے بزرگاں دا۔ آخری گل کراں تے بات ختم کراں، میرے تواڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام مکہ فتح ہویا نا رحمت کائنات علیہ السلام دے صحابی حضرت انس بیان کر دینے سیدنا حضرت ابو بکر رضی اللہ خدا عنہ این کر کے اپنے والد گرامی نو اپنے کندھیاں تے اٹھایا ہے اللہ اکبر یار ابو بکر کڈی وڈی ہستی ہے جنہ دے بارے نبوت والی زبان نے فرمایا افضل البشر بعد الانبیاء ابو بکر نبیوں دے بعد کسے ہستی دا مقام تے ابو بکر دا مقام ہے حضرت ابو بکر نے اپنے والد گرامی نو اپنے کندھیاں تے اٹھایا ہے اپنے کندھیاں تے اٹھایا ہے اللہ تیری میری تے کی حیثیت ہے ابو بکر جیسے عظیم لوگ عظیم ہستیاں جنہ اپنے والدین دی اپنے بزرگان دی قدر کر کے وکھائی حدیث پاک دے اندر آمدہ سیرت نگاہ لکھ دینے سیدنا ابو بکر دے والد گرامی ابو قحافہ اللہ اکبر انہاں دے سر دے وال بھی سفید نے تے داڑھی دے وال بھی سفید نے میں شاید اگے بھی تو واقعہ سنایا ہے خوش نصیب نے جنہاں نو ماپیاں دی خدمت دا موقع مل دے اے گزشتہ سال ہٹ دے موقع تے میں ایک جوان ویکھیا او دی عمر کو 20 تو 25 سال دے درمیان ہونی ہے یہ دے نال دے ماں باپ بھی ہٹ تے گئے ہوئے سن اللہ اکبر یہ دا جڑا والد ہے اینج کر کے ہڈیاں دی مٹھ کمزور جیا یہ دی والدہ بھی مدور ہے دو میں ویل چیئر تے نے اللہ دی قسمیں اس جوان نو میں بڑے غور نال ویکھ داریا ماں بڑی توجہ نے لے دیاں حرکات نوٹ کر داریا ماں اللہ اکبر مکے جمدر ہوٹل جمدر ساڑھے نال سی پھر منات دے اندر گئے تے ساڑھے خیمے دے اندر پھر عرفات دے اندر گئے تے ساڑھے خیمے دے اندر اللہ اکبر نال نوجوان ریائے رب اکبر دی قسمیں میں اس جوان دے متھے تے ایک واری بھی وٹ نہیں ویکھیا اللہ دوواں ماں باپ نو حج کروائے تے آوی حج کیتا ہے اللہ او بزرگان دی قدر کریا کرو بزرگان دے احترام میں ایک دن بیٹھے اس جوان نو پوچھ لیا یار تو کیویں ہینڈل کر لینے تیری ماں بھی مزدور ہے تیرے ابو بھی مزدور نے ویل چیئر تے ہٹ دا اتنا رش تے کیویں ہینڈل کر دینے تے دیاں اکھاں وچ آنسو آ گئے مولوی جی کی پوچھتے ہو اللہ دی قسمیں انہاں نو حج کروا رہے ہاں مینوں پتہ ہی کوئی نہیں مینوں ٹینشن ہی کوئی نہیں اللہ اکبر مینوں ذرا بھی محسوس نہیں ہوندا کہ میں کسی نو حج کروا رہے ہاں اللہ اکبر کوئی وزن نہیں کوئی بوجھ نہیں خوش نصیب نے جنہاں نوں اپنے بزرگاں دی خدمت دا موقع ملیا کر لے قدراں اپنے ماپیاں دی عزت کر لے اپنے ماپیاں دی اللہ اکبر ورنہ روندا پھرے گا تے کہندا پھرے گا باپ دا چھوڑا تو کسے نوں نہ پاویں ربا باپ دا چھوڑا تو کسے نوں نہ پاویں ربا چن جیا مکھڑا کدی نہ لکاویں ربا باپ دا چھوڑا تو کسے نوں نہ پاویں ربا چن جیا مکھڑا کدی نہ چھپاویں ربا او تیاں پت روندے جدوں ابو ٹر جاندا اے تیاں پت روندے جدوں باپ ٹر جاندے نے لوگ یتیم آکھن دل گھبراندے نے انہاں یتیماں دے حوصلے تو آپ ہی ودھاویں ربا باپ دا چھوڑا تو کسے نوں نہ پاویں ربا باپ دا چھوڑا تو کسے نوں نہ پاویں ربا او باپ زندہ ہوئے او بزرگ زندہ ہوون فکر ہوندی نہیں اولاد نوں کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نوں باپ زندہ ہوئے فکر ہوندی نہیں اولاد نوں کرے رکھوالی کوئی
توڑے نہ گلاب نوں انہاں باغاں دے بوٹیاں نوں سکن تو بچاویں ربا انہاں باغاں دے بوٹیاں نوں سکن تو بچاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نوں نہ پاویں ربا قدر کر اپنے بزرگاں دی حضرت ابو بکر رضی اللہ عنہ نے اپنے والد گرامی نو اٹھائے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آندے ویکھیا اینڈ سامنے لے آ کے بٹھا دیتا تے میرے پیغمبر فرماندے نے ابو بکر کاش تو بزرگاں نو اپنے گھر دے اندر ہی رہن دیندا انہاں دی عزت تے تکریم دا تقاضا سی میں محمد خود انہاں دے کول چل کے جاندا اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بزرگاں دا حیا کر کے وکھا دیتا ایک تے بزرگاں دی عزت کیتی تے دوسرا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے والد گرامی دی عزت کر کے دسیے کہ رشتیاں دا حیا وی ایتھے تے لوگ سوہریاں والے رشتے نو حقارت دی نظر نال ویکھدے نے سسرال والے رشتے نو عزت دی نظر نال ویکھدے ہی نہیں میرے بھائی آئیے بزرگاں دا احترام کیجئے یاد رکھیے میں او نبی پاک دی حدیث سنا کے بعد ختم کرنا چاہوں گا آپ نے فرمایا لیس منا من لم یرحم صغیرنا ویوقر کبیرنا اس بندے دا ساڈے نال کوئی تعلق نہیں جڑا چھوٹیاں تے رحم نہیں کردا تے وڈیاں دی عزت نہیں کردا ادب نہیں کردا اللہ سانو اپنے بزرگاں دا حیا کرن دی توفیق عطا فرمائے اے بھی بزرگاں دا حیا ہے کہ بزرگ جس رستے نو نا پسند کر دینے اس رستے تے جانا کوئی بھی ماں باپ نہیں چاہتا کہ میری اولاد شرابی بنے کوئی بھی ماں باپ نہیں چاہتا کہ میری اولاد زانی بنے کوئی بھی ماں باپ نہیں چاہتا کہ میری اولاد غلط رستے تے جائے اگر تیرے دل کے اندر ماں باپ دا بزرگاں دا احترام ہے آج تو بعد ہر غلط رستہ چھوڑ دے جڑا تیرے ماں باپ نو اچھا نہیں لگدا اللہ تعالیٰ سانو اپنے بزرگاں دا احترام کرن دی توفیق عطا فرمائے حضرات اللہ دی قسمیں بڑیاں وڈیاں نعمتاں نے میں ویکھیا ہے جلسیاں تے جائیدا ہے جمعہ پڑھائیدا ہے تقریراں کریدیاں نے تے تقریر تو بعد نا ساڈے تے اللہ نے بزرگ دنیا تو بلا لے نے ماں نو بھی بلا لیا ابو نے بھی بلا لیا اللہ جتھے لیٹے نے انہاں دیاں قبراں جنت دے باغ بنائے اللہ انہوں نے کروٹ کروٹ جنت الفردوس کے اندر اللہ مقام عطا فرمائے اللہ دی قسمیں اکثر انج ہوندا ہے بلکہ ساڈی مسجد دے اندر بیٹھے نے میرے بڑے پیارے جہدے نال محبت ہوئے جڑا محبت کرے تے محبت دا جواب محبت نال خان سجاد حیدر صاحب اللہ انہاں نوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے ہمیشہ بڑی محبت نال بڑے پیار نال ملدے نے اور بزرگاں والا پیار دیندے نے اللہ انہاں دی زندگی دراز فرمائے انہاں دی اولاد نوں انہاں دا فرما بردار بنائے اکھاں دی ٹھنڈک بنائے رات جمعہ پڑھا کے تقریر کرن تو بعد بزرگ ملدے نے تے کنڈ تے تھاپی دیندے نے اللہ دی قسمیں بزرگ تھاپی دیندے نے سینے ٹھنڈ پہ جاندی تے ماپیاں دی محبت یاد آ جاندی ہے تے اندازہ لگاؤ او ساڈے انہاں بزرگاں نال خونی رشتہ کوئی نہیں خونی رشتہ صرف سفید وال نے تے شاباش دیندے نے محبت کردے نے تے حوصلہ ود جاندا ہے تے تواڈے گھراں دے اندر تے بزرگ موجود نے انہاں دے کول جایا کرو انہاں دی خدمت کریا کرو ادب کریا کرو احترام کریا کرو انشاءاللہ زمین تے بزرگ راضی ہون گے عرشاں تے عرشاں والا رب راضی ہو جائے گا بزرگ باپ ہوئے بزرگ ماں ہوئے بزرگ مسجد دا نمازی ہوئے بزرگ محلے دار ہوئے بزرگ گوانڈی ہوئے بزرگ کوئی بھی ہوئے ہر بزرگ دا حیا کرنا چاہیے احترام کرنا چاہیے ٹائم ہو گیا ہے ورنہ کئی سارے واقعات اور قرآن و حدیث دے دلائل موجود سن بزرگاں دا اسلام دے اندر مقام میں بیان کردہ اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے